برا برا کیا پکی بات نہیں ہے، نہیں سناتی کیا ہے، پیچھے پڑ گئے ہو، بڑا آیا شیر سننے والا. میری ادھر بندے بیٹھے نہیں تھا، میں کلی کا نہیں بیٹھی. ایسے پیسے الگ سے، 10 روپے الگ سے، ایک دوڑے گئے. ٹھیک ہے، پکی واس نال نلا میں یاری، پکی واس سڈاونا پوندے، او تلد کے مدیاں تر پوندن، انہاں نال جاونا پوندے، او تپننے ہوندن جگ دے یار، انہاں نال پناونا پوندے. گوالوں کیا آکھے، میں پننے تے کوئی اعتراض نہیں، کٹے پندارا چمٹا تے گش کول پوا، لک چکا گھندارا او جیری اشرف پیر لتاڑ چنے دن، وے بھورے چن چن کھاسا، امتا مومو دانا تک بھول بھی ونجے، پکی واس دسے دارا کئیو کک راندے پھول مایا، اسا پردیسی ہے ساڈے پیچھو نہ تورل مایا، کئیو کھجیاں تے بور ہوسی، ویندے ویلے نہیں ملیا رہے، رونا وے ضرور ہوسی. کئی تھالی وچ پیا پیستا، پیار تیرے نال کیتے وی ہن اماں کولو مانگنی، کئی کوٹے دیا 7 کڑیاں، اسا تینوں نہیں چھڈنا.